کولیں دے والی نے بچے نو سینے نہ لا لیا اپنے گھر لے آ کے نبی پاک نے فرمایا عائشہ اس بچے نو ذرا نویں کپڑے پہنا دیو نوجوان امام حسن حسین دے کپڑے پہنائے گئے اس بچے نو غسل کرا کے زلفاں سوار کے جڑے ویلے کولیں دے والی نو کندھیاں تے بٹھا لے آؤ فرمایا بچے راضی ہو جاؤ اج تو بعد نہ آکھی میں یتیم ہاں فرمایا ماں محمد تیرا ابو لگنا عائشہ تیری ماں لگ دی ہے فرمایا فاطمہ تیری بہن لگ دی ہے حسن حسین تے حسن تیرے ویر لگ دینے نوجوانوں میرے نبی کندھیاں تے بٹھا کے بچے نو عیدگاہ ول لے کے جا رہے ہیں لوگ بڑے ناز نہ بچے وال دیکھ دیں وہ اپنے بازو چکے آخر ہیں لوگوں میرا نصیب ویکھو کملی والا میرا ابو لگ دا اللہ نے اپنے محبوب نو یتیم پیدا فرمایا اور ارشاد فرمایا محبوب تو ہن یتیم اس واسطے بھی پیدا فرمایا کہ کائنات یتیمہ نے تیرے بوئے تے پڑھنا ہے سونے جدو کوئی یتیم تیرے دروازے تے آوے تے کسی یتیم نے جھڑکنا ماری تے نو اپنی یتیمی یاد آ جاوے اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام نو یتیم پیدا فرمایا اور ارشاد فرمایا علم یجد کا یتیما فآوا حبیب اسا تو ہنو یتیم پایا پھر اسا تو ہنو سہارا عطا فرمایا اس سہارا کی سی آج میں ادھے تے گفتگو کرنی ہے پڑھا قرآن نہیں دل کردہ پھر کدے پڑھ لمانگے جی تو اڈا سونا نوتے اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چوکے بولو سبحان اللہ آسا بھائی نے تو انہوں بڑیاں دعاواں دیتیاں ہون تھوڑی جی میں بھی دیواں کہ اس سارے صوفیہ آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امین الحاج کر کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے آج رات و سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کام میں تھے رکھیا جو بھائی اللہ کریم نے رضا فرمایا لم یجد کا یتیما پروردگار نے فرمایا کملی والے ستن یتیم پایا پھر کملی والے آیا ستن سہارا عطا کیتا آر پہ کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ ادھا ترجمہ اپنے الفاظ اندر فرمایا آپ فرماتے ہیں او محبوب حبیب ربانا تہامی روز حشر دا آپ یتیم یتیمات آئی ہاتھ سرے تے تر دا کونین دیوالی صلی اللہ علیہ وسلم عیدی نماز پڑھن جا رہے اچانک میرے نبی نے بیکھا کہ راہ بیچے کہ بچہ پہ رو دے سرور عالم نے پھڑ کے قریب کر کے نا سینے نالک کر کے تے حضور نے فرمایا گلی ہوئے دی مدینے دی تے مصطفیٰ دے کبانڈے چکھلو کے تو رومیں فرمایا میں تے نہیں رون دے دا میں تے رون دے چپ کرانا آیا او بچے نے جڑا جملہ بولے تڑپ جاؤ گے بچہ سرکار دے چہرہ انور بر بیک کے کہندا جی میں روما نہ تے کی کرا میرا ہویا جو کوئی نہ میرا ہویا جو کوئی نہ میں یتیم ہاں میرا باپ کوئی نہیں بچے نے جدو یتیمی دا لفظ بولیا تے میرے سرکار تڑپ گئے اپنی یتیمی یاد آئی نا تو بچے نے حضور سینے لگا کے فرما دے رونا کیوں ہے بچہ کہنے لگا بیکھو جی کوئی اپنے ابو دے قدیہ تے بیٹھ کے عید نماز پڑھ جا رہے کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے کوئی اونٹ تے بیٹھ کے جا رہے قدیہ جب میرا بھی ابو ہوندا میں بھی اپنے ابو دے قدیہ تے بیٹھ کے جادا میرے کو نما سوٹ بھی کوئی نہیں میں نو لے کے دین والا ہی کوئی نہیں میرے باپ ہوندا نا آج میں بھی خوشیاں منا دا آج عید دن سارے مدینے دے بچے خوشیاں منا رہے نوجوانوں کولیں دے والی نے بچے نو سینے نہ لا لیا اپنے
اندر لے آ کے نبی پاک نے فرمایا آشا اس بچے نو ذرا نویں کپڑے پہنا دیو نوجوان امام حسن حسین دے کپڑے پہنائے گئے اس بچے نو غسل کرا کے زلفاں سوار کے جڑے ویلے کولیں دے والی نو کندھیاں تے بٹھا لیا فرمایا بچے راضی ہو جاؤ اج تو بعد نہ آکھی میں یتیم ہاں فرمایا میں محمد تیرا ابو لگنا آشا تیری ماں لگ دی ہے فرمایا فاطمہ تیری بہن لگ دی ہے حسن حسین تے حسن تیرے ویر لگ دینے نوجوانوں میرے نبی کندھیاں دے بٹھا کے بچے نو عیدگاہ ول لے کے جا رہے ہیں لوگ بڑے ناز نہ بچے والے بیخ دیں وہ اپنے بازو چکے آخد ہیں لوگوں میرا نصیب ویکھو کملی والا میرا ابو لگ دا ابو لگدا میں کتاب بچ پڑھیا جس دن میرے نبی دا وصال ہویا نا اس دن بچہ مدینہ دی گلی چ پھر دیوار نہ لگ کے پیار ہوئے حضرت صدیق اکبر دا گزر ہویا تے فرما بچہ کیوں پیار ہونا ہے کہنے لگا اج میں دوجی بار یتیم ہو گیا اج میں دوسری بار یتیم ہویا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے پھڑ کر موڑیاں تے چک لیا آپ نے فرمایا اے لفظ نہ بولی میرے نبی دے بعد سونے دے حق تے دا نہیں کر سکدا پر میں تینوں پیو والا پیار تے دے سکنا نا گرامی قدر حضرات ایسا پیار میرے نبی دا یتیمہ دے نال علم یجد کا یتیمن فآوا تائیوں میرے نبی نے فرمایا جیڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے او دے ہاتھ دے نیچے جتنے وال آ جان اللہ انہیں زندگی دے گناہ معاف کر دے دے تسی بول رہے ہی نہیں سبحان اللہ میں تو انو خالص میلاد سنا رہا ہوں آپ میلاد دا مقصد سنو گرامی قدر حضرات تائیوں میرے نبی نے یتیمان انج پیار کیتے اور میں تینوں انج پڑھیا کرنا آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نالدا کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نالدا نوجوانوں جڑے ویلے بارہ ربیع الاول دی رات آئی سیدہ آمینہ فرما دیا میں گھر وچ کلی ساں نبی کریم دے دادا جان کعبے دا طواف کر دینے فرما دیا میں نے جو لگا بچے دے ہون دا بیلا ہو گیا فرما دیا میں رو کے عرض کر رہی ہوں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہو بے بچے دی ولادت لے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں روحان لگی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلم دے کر دیا عورتیں اندر آ گئی ہوں میں پوچھنیا نہیں کونو سارے تو وڈیری کہہ لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوا آئی دوسری کہہ لگی میں ابراہیم دی بی بی سارا واؤ تیسری کہہ لگی میں فرعون دی بی بی آسیہ واؤ چوتھی کہہ لگی میں عیسیٰ دی ماں مریم نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہہ لگیاں مقدرہ دے ناد کرنیاں ہو محمدیاں دائیاں بن کے آئیاں مصطفیٰ دیاں دائیاں بن کے آئیاں آپ فرما دیئے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور کوئی میری نانا منے آصف صاحب تے ہوتا جاندہ کچھ نہیں یار کو تو ہاڑی نہ منے تے ہوتا جاندہ کچھ نہیں پر جیڑا کملی والے دی امی دی نانا منے او دے پلے رہندہ ہی کچھ نہیں تے حضور دی امی فرما دیا خارج منی نور فرما دیا میں نور نو جنم دیتا میں نور نو جنم دیتا اچھا جن نے بھیجے وہ کہندہ قد جاءکم من اللہ النور جیڑا آیا وہ کہندہ ہے کہ اول ما خلق اللہ نوری تے جن نے جنم دیتا وہ کہندی خارج منی نور تے موقع دے سارے گواہ تے کہندے نور نور سیدہ آمینہ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو
اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہاتھ کھڑے کرو جڑے گھروں میلاد مناون آئے ہو نیچے نہیں کرنا نیچے نہیں کرنا نیچے بالکل میں کہ جملہ عرض کرنے لگا جنہیں ہاتھ کھڑے نہیں نہ کیتے انہاں واسطے ایک باری میرے کہتے اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسی آج جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والدہ نہیں تے ہور کدہ ہے یہ ہے ہی کملی والدہ سویرا تو آؤ سارے مل کے پڑھئے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا بھائی جدے جدے اندر ہویا اچھا بولے آ گیا سونا سویرا ہو گیا یا اللہ جڑا اچھا بولے جرا دی خواب جو کملی والے ہون صبح جدر جاوے اے پردہ جاوے آ گیا سونا سویرا بھائی ہاتھ اٹھا کے سارے پڑھو آ گیا سونا سویرا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے نے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی پپر فرما دیا نے اس ویلے سبب نال میں بھی آ گئی فرما دیا میں بے کیا کمرے جی دیوہ پہ بلد ہے دیوے دلو نظر ہی نہ ہویا بے جدر بیخنیاں آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا نوجوانو سید آمینہ فرما دیا ایک چھوٹی جی بچی نو بلایا فرما دیا جلدی جاؤ جا کے دادے نو بلا کے لے کے آؤ نبی پاک دے دادا جانو کعبے دا تباہ پہ کر دینے بچی کہنے لگی بابا جی ذرا جلدی آیا جائے اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے فیصلہ باد رہنے والے 90 سال دا پاپا میں وہ دے 10 پتر ہون سب تو چھوٹا ہے عبداللہ ہوئے سب تو سونا ہے عبداللہ ہوئے سب جو لاڈلہ ہے عبداللہ ہوئے وہ 25 سال دی جوانی میں دنیا تو ٹر جاوے او دے جاوان دے بعد اللہ نو محمد پتر عطا کرے دادے نو کیمیں دے چاہ چھڑے ہونے گئے نبی پاک دے دادا جانے آکے فرمایا لے آنی بیٹی آمینہ تیرا پتر میری گودی جو دے دے سیدہ آمینہ دادے دی گودی جو رکھے آؤ نالے چم چم رو رہی ہوں فرمایا آمینہ رونی کیوں ہے رو کے عرض کر دیا بابا میں نو عبداللہ دی یاد آئی ہے اجے میں نو عبداللہ دی یاد آئی ہے اے دنیا ڈاٹی تے اسیاں ماڑے تے ڈر دے اس نہیں کر دے ٹر جاؤنا محبوب جنا دے انہاں جو دے اتنا
मर दे फरमा दिया बाबा मैं रोनी हूँ मेरा पुत्र जम दिया यतीम रोनिया अबू अबू किन्नू आखिया करेगा मैं रोनिया किदे सीने ते सवया करेगा मैं रोनिया किदी उंगली फड़ के टुरिया करेगा मैं रोनी हूँ एदियां मिठियां गल्लां कौन सुनेगा मैं रोनिया खड़ौने कौन लेके देवेगा मैं रोनिया इन्हू सैरा कौन करेगा नबी पाक दे दादा जी रोन लगे पे नुकर विच आवाज आई आमिना रोई ना ये अबू अबू नहीं आखेगा ये आहद आहद आखेगा ये सीने ते सौन जी करेगा अपने काबे दी हकीम सुला देवांगा एदा उंगली फड़ के टुरन जी करेगा एदी उंगली दे इशारे ते दरख्तां नूं तोड़ देवांगा एदा गल्ला करन जी करेगा पत्थरां तू कलमे पढ़ा देवांगा एदा खेडन जी करेगा चन खडौना बना देवांगा एदा सैर नूं जी करेगा मैं अरशां ते बुला लवां अलम यजिद का यतीमन फआवा अलम यजिद का यतीमन फआवा इदी यतीम नूं सहारे मैं देवांगा नौजवानों फैसलाबाद वालिओ अम्मा हलीमा दा जिक्र ना करिए ते मिलाद दी महफिल मुकम्मल ही नहीं होंदी बोलिया जे सुभान अल्लाह सारा अनबैलेंस कदे ओदी आवाज आ रही इस तरह हज़रत मुहद्दिस इब्न जौज़ी रहमतुल्लाह अलैह अल मौलिदुल उरूस विच फरमाते हैं आप इरशाद फरमाते हैं कि अम्मा हलीमा कहती है कि मेरे इलाके च बारिश नहीं सी हो रही ते कहत पै गया तवज्जो है भाई थके ते नहीं ना चलिए अम्मा हलीमा दे वेड़े मैं अल्हम्दुलिल्लाह हर साल अम्मा हलीमा दे घर की ज़ियारत करके आना मैं उत्थे जाके दोस्तों को कहना होना इत्थे लंबे लंबे सांस लिया करो इन हवावां च अज भी मेरे नबी दे साहां दी खुशबू है वो तीन कमरे एक अम्मा हलीमा दा ते एक आप दे शौहर दा एक नबी पाक दा कमरा ते एक अम्मा हलीमा दे बच्चों दा कमरा अल्लाह सारे दे नसीबां च बार बार करे अम्मा हलीमा फरमा दियां कि उन्हां दिनां च बारिश नहीं हो रही ते कहत पै गया ते मेरे ते पै दर पै मुसीबतां नाज़िल हो रही लोग दरख्तां दे खुश्क पत्ते खा के गुजारा कर रहे अम्मा हलीमा फरमा दियां कि उन्हां दिनां च मेरे ते पै दर पै मुसीबतां नाज़िल हो गई कि मेरा खामद भी बीमार हो गया मेरी ऊँटनी नूं अल्लाह ने बच्चा दिता ते बच्चा भुखा नाल ही मर गया आप फरमा दियां कि मेरी ऊँटनी दी लत टुट गई मैनू भी अल्लाह ने बच्चा अता किया ते आप फरमा दिया मेरे च इतनी ताकत नहीं कि मैं दुध पिला सका स्पीकर के सामने सारे हट जो भाई आप फरमा दिया कि मैं इंतहाई परेशान पर अम्मा हलीमा फरमा दिया मेरे लबा ते इको ही लफा दे बार बार अम्मा हलीमा की कहती है या अल्लाह तेरा शुक्र है या अल्लाह तेरा शुक्र है तुसी बोलदे नहीं सुभान अल्लाह पे भाई या अल्लाह तेरा शुक्र है अम्मा हलीमा फरमा दी शुक्र करी जामा ते एक रात मैं सुती ते मेरे मुकद्दर जाग पे एक सोना जा बाबा ख्वाब च आके कहने लगा हलीमा मेरे पीछे पीछे आ जा अम्मा हलीमा फरमा दी मैं बाबे ते पीछे गई ते बाबा मैंने को दूध दी नहर ते लै गया एक प्याला भर के दूध मैंने पिलाया ते फरमा दी मैं एक ही घुट पीता ते मेरी भुख भी मुक गई ते दुख भी मुक गए अम्मा हलीमा बड़ी हैरत ज़दा होके ना ते बाबे वाल वेख के कहंदी है वे बाबा तू कौन है सुनो बाबा कह लगा बीबी मैं तेरा शुक्र हाँ जिहड़ा गरीबी विच रब दा करनी है ताइयों अल्लाह ने कुरान मजीद विच फरमाया ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम अल्लाह फरमांदा तो मेरा जिन्ना शुक्र ज्यादा करेगा मैं तेनों नेमत होर ज्यादा अता करांगा ना शुक्र ही ना करी तेरे लबा ते हर वेले अल्लाह दा शुक्र होवे फिर मैं तेनों नेमत भी होर ज्यादा अता करांगा अम्मा हलीमा फरमा दिया बाबा मैनू कहन लगा हलीमा जे बरकत लैनी है ते मक्के आ जा मक्के बरकत ते रहमत वाला रसूल आ गए
अम्मा कहती है मेरी अख खुल गई ते आप फरमा दिया जदों अख खुली ते मेरी भुख भी कोई नहीं ते दुख हुई। आप फरमा दिया मैनू हर पासे आवाज़ आ रही ने वाह बानी हलीमा तेरे ते अज करम कमाया जाना वानी हलीमा तेरे ते अज करम कमाया जाना एक यकता तेरी गोदी विच अज गौहर पाया जाना एक यकता तेरी गोदी विच अज गौहर पाया जाना। अम्मा हलीमा फरमा दिया मैं अपने शोहर नू नाल लिया अपना दुध पींदा शीर खार बेटा अब्दुल्ला नाल लिया। आ फरमा दिया मैं अपनी गदी ते सामान रखिया ते ऊंटनी ते बैठ के ते 9 या 13 मुहल्ले दियां औरतां असी टुरियां मक्के वाल। आ फरमा दिया मेरी ऊंटनी दी लत टुटी मैं बार बार पीछे रह जानी हां। आ फरमा दिया कि मेरी सहेलियां मैनू नाल मिलांदियां मैं फिर पीछे फिर मिलांदियां फिर पीछे रह जानियां आखिर मैनू छोड़ के चलियां गईयां। अम्मा हलीमा फरमा दी जदों मैं मक्के पहुंची ते हालत है कि मक्के चों अमीरां दे बच्चे लेके बाहर निकल रही ते मैं मक्के दाखिल हो रही। मुहद्दिस इब्न जौज़ी ने लिखिया कि रिवाज ऐसी कि दाइयां आके काबे दे वेड़े च बैठ जांदियां ने जिन्हों दाई दी जरूरत होंदी है वो अपनी मनपसंद दाई आके काबे च ले जाता है। अम्मा हलीमा फरमा दी जदों मैं मक्के पहुंची अद्धी रात दा वेला आप इरशाद फरमा दिया मैं रोंदी रोंदी जेड़े वेले काबे दे अंदर आई फरमा दिया काबे दे अंदर बंदा परिंदा ही कोई नहीं। अम्मा हलीमा फरमा दिया ने जेड़े वेले मैं काबे वाल वेख्या मेरियां चीखां निकल गईयां। अम्मा रो के कहंदी वे काबे वाले उंज भी माड़ा बनाया मेरे मुकद्दर भी माड़े बनाए नहीं नौजवान अद्धी रात वेले आके अम्मा हलीमा ने काबे दा पर्दा फड़ लिया ते रोके कहंदियां काबे वाले बड़ी दूरों आई मेरा खामद भी बड़ा बीमार है मेरी ऊंटनी दा बच्चा भी मर गया मेरे इलाके च बारिश भी नहीं हो रही या अल्लाह कैद भी पै गए हैं खानू लुकमा भी नहीं मिल रहा मेरे जितनी ताकत नहीं अपने पुत्र नू दूध पिला लवा मेरी ऊंटनी दियां लत्तां भी टुट गई ने। अम्मा हलीमा काबे वाले नू शिकायत भी कर दी है ते रो के कहंदी है काबे वाले मेरे वाल ध्यान करी पूरे जग च मेरे जिन्ना गरीब कोई नहीं काबे च आवाज आई रोना तेरे जिन्ना गरीब कोई नहीं वो आ गया है ओदे जिन्ना अमीर कोई नहीं। अम्मा हलीमा रो के कहन लगी काबे वाले आओ मैं बहुता नहीं मंगदी मेरी झोली च रहमत दा कतरा पा दे काबे चो आवाज आई रोना तू ते रहमत दा कतरा पे मंगनी असां दो जहां दी रहमत तेनों दे के टोरना प्रोग्राम बनाया होया। अम्मा हलीमा कहती है मैनू की पता सी मेरी दुआ एडी जल्दी कबूल हो जानी है। फरमा दिया मैं काबे दा पर्दा फड़ के फिर रोवां ते मैनू काबे दे वेड़े दे दरवाजे चो ना बाहरों आवाज आई कोई दाई है इस तरह करके ना अम्मा हलीमा कहती मैं मुड़ के जदों वेख्या ते बाबा ना एक बड़ा सोहना जा काबे दे दरवाजे च ना हर में काबा दे दरवाजे च खड़ा गरीब सी ना दौड़ के गई ते जाके फरमा दिया जी जी मैं दाई हाँ जी। बाबा जी फरमा देने तेरा नाम की है जी हलीमा तेरा कबीला केड़ा है जी बनो साथ चो आई। बाबा जी फरमा देने हलीमा हिलम चो निकले ते सादिया साद चो निकले ते गल्लां ते दोवें ठीक ने इन्ना कह के ना ते बाबा जी मुस्कुरा पे
अमालीमा फरमा दिया बाबे तेरे मथे दा मेरा आप वेखा कोई राता जागन वाला लगना है तेरे चेहरे दा नूर वेखा काबे दा मतवली लगना है तेरा लिबास वेखा को चौधरी लगना है ते बाबा मेरा ना पूछ के हंसया क्यों है बाबा जी कहन लगे बीबी मैं काबे दा मतवली हूं कुरैश दा सरदार हां बीबी मैं तेरा नाम सुन के हंसया नहीं मैं ते तेरे मुकद्दरा ते नौद पिया करना अज 3 दिन गुजरे मैं काबे दा तवा पिया करदा सा मैनू काबे च आवाज आई अब्दुल मुत्तलिब अपना पुत्रा किसे नु ना देवी दाइयां बड़ियां आउणगियां पीछे कमाड़ी जी हलीमा आउंदी आ ओदी गोदी च मेरा यार रख देवी ओदी कुल्ली कच्ची आ ईमान बड़ा पक्का ओदी कुल्ली कच्ची ते ईमान पक्का जिंदाबाद उच्चा बोलो भला एक बारी सुभान अल्लाह नहीं तो हाथ नहीं खड़े किए दिल तोड़ देता मेरा यार तुहानू पता है रोजाना मैं जगराता होंदा रात दा 2-3 तकरीरां रोजाना करनी हुण भी मैं शाहकोट तकरीर करके आ रहा हुण तुहाडी खिदमत च सुबह फिर हाफिजाबाद में 2 तकरीरां रोजाना पाकिस्तान के किसी न किसी खिते विच ते ये तुहाडी सुभान अल्लाह होंदी है नौजवानों की जिहड़ी मैनूं रोज़ ताज़ा दम कर देती है उच्चा थोड़ा होर जोर लगाए ये जिहड़े कुर्सियां ते 3-4 बंदे बैठे ना ये तुहानूं पता है फैसलाबाद दियां वड्डियां महफिलां कराने वाले भाई शफीक साहब शबीर साहब मज़र महबूबी साहब इन्हां मैनूं लामा देना है ये शाहकोट भी गए सन उत्थों मैनूं नाल लैके आए ने इन्हां मैनूं कहना असीं साहब साडी महफिल ते आउंदे हो ते इन्नी सुभान अल्लाह करवांदे हो ये तुहाडे कोल बोले ही नहीं मैं अर्ज किया जिहड़ा हाथ नहीं ना खड़ा करदा नाल दा फड़ के चुक के बोलो सुभान अल्लाह सच्ची दसा ये ना समझा जे रात दे 2 बज गए 2:15 हो गए नहीं दुनियादारां दे सौण दा ते अल्लाह वालियां दे जागण दा वेला होया अल्लाह वाले ते जागदे इस वेले ने यकीन करो ये तुहानूं सामा दा मुल पा देना ना अल्लाह ने जदों क़यामत दे दिन ते हुण भी शैतान ते किधरे रोंदा ही होवेगा कि इंटरनेट केबल व्हाट्सएप फेसबुक इन्नियां तुरशियां दे के वेख्या मुहम्मद दे नौकरां दा नशा ही नहीं पिया उतरदा अजे भी सारी सारी रात हुजूर दे जिक्र विच ये नौजवान सारी सारी रात जाग लैंदे ने गिरामी कदर हजरात अब्बा हलीमा फरमा दियां कि जदों मैं रोई ना ते आप दे हुजूर दे दादा जी फरमाते ने बीबी मैं तेरे मुकद्दरां ते नाज कीता है ते अम्मा हलीमा कहंदी है जी चलिए बाबा जी कहते हैं चलिए बाबा जी मक्के की गली चगे अगे अम्मा हलीमा फरमा दी मैं पिछे पिछे ते फरमा दी जो गली च आई ना तो मैं ख्याल पे कर जावगी ना तो जाके कहांगी मक्के के सरदारां दा पुत्र है तो इन्हें पैसे लेने ने मैं पालन दे मैं इन्नियां बकरियां लैनियां मैं इन्ने तोहफे लैने ने आप फरमा दियां ये विचार करदी जदों मैं मक्के की गली चो गुजरी ना तो हजूर दे दादा जान आप फरमा दियां एक घर च दाखिल हो गए तो मैं गली च खड़ी ते आ फरमा दिया थोड़ी देर बाद हजरत सैयदा आमिना की आवाज आई हलीमा अंदर आ जा अम्मा हलीमा फरमा दिया मैं जड़े वेले कमरे च गई ते मैं वेख्या बेड़ा नूर नाला नूर बेड़ा नूर नाला नूर आ फरमा दिया मैनू ख्याल आया किथे वे जी दिल में आई हूं फरमा दिया मैं करके झाती मारी ते ओ नुकरे च झूला है आप ही पिया झूलदा इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह अल खसाइद च फरमाते ने फरिश्ते झूला झूलांदे अम्मा हलीमा फरमा दिया झूला पिया झूलदा है ते मैं वेख के रौं रह गई एक कमरे च जिन्ना नूर है ये सारा पंघूड़े च पिया निकलदा होए अम्मा हलीमा अपने आप नूं कहंदियां नी हलीमा नी जी दे वेड़े दा आ हाल ओदे चेहरे दा की हाल होवे ओदे चेहरे दा की हाल होवेगा अम्मा फरमा दी मैं टुरी टुरी ते पंघूड़े को लिया गई
تے آپ فرما دیا میں انج کر کے تے اپنا گھٹنا لگا کے نہ گوڑا تے میں پنگھوڑا روکیا 3 طرح دی روایت میں پڑھی کہ کالا سفید یا سبز رنگ دا کپڑا سی سرکار دے رخ انور دے تے میرے نبی نیند فرما رہے تے ہلکے ہلکے خراٹیاں دی آواز پئی آوے سیرت نگار لکھ دینے جدو امام بخاری نے بھی لکھا ہے کہ ساری زندگی نبی پاک جدو بھی نیند فرما دے سن نا تے ہلکی ہلکی خراٹیاں دی آواز آن دی سی پر ہلکی ہلکی او نہیں کہ چاچا جی ستے نے تے پورے محلے پتہ پہ لگ دا ستے نے اے او خراٹے نہیں اے در یتیم دے خراٹے ہلکی ہلکی خراٹے دی آواز جڑی کناں نو سکون عطا کر دیا اما حلیمہ فرما دیا اس طرح کر کے نا میں سونے نو جدو گودی چ اٹھایا نا تے آ فرما دیا کپڑے دے وچوں نور دیاں لاٹاں باہر پیاں نکل دیا نے تے اما حلیمہ فرما دیا میرا دل پہ قبض ہے تے دل دھڑکے تے ہاتھ پہ ڈول دے تے خیال آیا نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہوئے آپ فرما دیا جدو سونے دے چہرے تو کپڑا چاہیا نا تے اما حلیمہ فرما دیا میں تے دل پھڑ کے لے گئی اما حلیمہ فرما دیا فرما ویکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے تھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا جدو میں سونے نو پھر چکیا نا کیڑا رنگ میں دیواں نوجوانو جدو چکیا حلیمہ نے جدو چکیا حلیمہ نے اے سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے اے سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا اما حلیمہ فرما دیا جدو سونے دا رخ انور ویکھیا نا سیدہ آمنہ فرما دیا حلیمہ میرا پتر پالن دا کی لینا تے حلیمہ دی تے چیخ نکل گئی تے رو کے فرما دیا ہون میں کی لینا جنہوں اے لب جو نے رب تو ہور کی لینا اما حلیمہ فرما دیا جدو راج پیاؤں دی ساں تے سوچ دی ساں اینیاں بکریاں اینے توفے اینے پیسے لما گی اینا مال لما گی تے سیدہ آمنہ فرما دیا ہون کی خیال ہے تے سیدہ حلیمہ کہہ دیا آمنہ میں نو تیرا مال نہیں چاہی دا میں نو اپنا لال دے دے 3 دن اما حلیمہ حضور دے گھر رہی ہیں 3 دن دے بعد جد گودی چکے اما حلیمہ گھر وال ٹڑیاں نا تسا بھی دیکھیا تے میں بھی دیکھیا کہ او جدو بچپن 3 مہینے دیاں چھٹیاں ہوندیاں سنا سکول چوں تے نانیاں اپنے دوترے لینا ہوندیاں سن ہن تے رواج مک گئے نا ادو سارے بچے اپنی ساریاں 3 مہینے دیاں چھٹیاں نانکے گزار دے سن پر جدو نانی دوترے نو لے کے ٹر دی سی نا تے ماں نو پتہ ہوندا سی یہ میری بھی ماں ہے پر پھر بھی ماں تے ماں ہوندی ہے نا
جدو نانی نے دوترا لے کے ٹورنا تے ماں پتہ کی کہندی ہوندی سی اماں اے میرے پپو دا خیال رکھی اے میرے مٹھو دا خیال رکھی بلا تشبیہ عرض کر رہے ہیں جدو اماں حلیمہ حضور نو لے کے دروازے چو پہنچیا نا تے سیدہ آمینہ رو پہنیا رو کے فرما دیا حلیمہ میرے محمد دا خیال رکھی اماں حلیمہ مڑ کے بیکھیا تے اتو فرشتے بول کے کہنے لگے آمینہ فکر نہ کر اے محبوب ساڑھا لے کے چلیے انہیں سونے دا کی خیال رکھنا ہونتے اسائیں حلیمہ دا خیال رکھنا لے کے جو ساڑھا ماں کی چلیے اما حلیمہ فرما دیا جدو میں ویڑے چو نکلی نا تے بار اونٹنی جدی لات ٹوٹی تے میں گلی چو بند کے آئی ساں سیرت نگار لکھ دینے کہ اونٹنی اپنے گوڑیاں تے سر رکھ کے بیٹھی بڑی پریشان جئی پر جدو اونٹنی نے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے اونٹنی سر چک کے کہہ دیئے کدھرے کوئی تے نہیں آ گیا او جدیاں 1,24,000 نبی اڈیکا کر دے گئے سیرت نگار لکھ دینے اما حلیمہ دی گود جدو اس اونٹنی نے سرکار نے ویکھیا تے نے کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے اونٹنی اپنی زبان حال چ بول کے کہنے لگی ربا کیڑے منہ نال تیرا شکر ادا کرا مینوں کی پتہ سی میں کوجی دی سواری لی نبیاں دا امام پہ لگایا ہے اما حلیمہ فرما دیا میں جدو حضور نو لے کے باہر نکلی نا تے اچانک خیال آیا نہیں حلیمہ تو مکے آئی ہیں تے مکے چک کعبہ ہے تے دنیا تے درو درو کعبہ ویکھنا دیئے تے ہووے نا تے ثواب نہ لائیاں تے کعبہ نہ ویکھ جاواں اما حلیمہ فرما دی گودی چٹھا کے تے میں سرکار نو کعبے دا طواف کرایا تے نال آپ بھی کیتا تے آپ فرما دیا میں نے خیال آیا ہووے نا تے میں ایک باری حجر اسود دا بوسہ ہی نہ لے جاواں علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ لکھ دیں اما حلیمہ فرما دیا جدو میں حجر اسود دے قریب گئی تے میں ویکھیا تے رش بڑا اما حلیمہ فرما دیا کہ میں نے خیال آیا حجر اسود دا بوسہ لواں مگر رش بڑا آپ فرما دیا میں سوچیا کہ او کعبے دی نکر چ بیٹھ جاواں جو رش تھوڑا ہوئے گا پھر چم لواں گی آپ فرما دیا جب میں بیٹھی تے حجر اسود اپنی جگہ تو ہلیا جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دی لوری تے پالے بولے سبحان اللہ سٹیج والے تھوڑا حولا بولو تو انہوں کی طرح نظر نہ لگ جائے میں پہلے عرض کیتا سی رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہیں جو گا رندہ ہی نہیں پر میں کی کرا میری وادی رات نو 2 بجے ہوندی ہے روز اما حلیمہ فرما دیا حجر اسود اپنی جگہ تو ہلیا نوجوانوں سیرت نگار لکھ دینے حجر اسود اپنی جگہ تو ہی کھڑی آؤ لوگ حجر اسود دا بوسہ لینے واسطے پیچھے پیچھے دوڑ دینے حجر اسود دوڑتا دوڑتا حلیمہ دی گودی دے اندر آکے تے نبی پاک دے لبا دا بوسہ لے کے تے واپس جا کے کعبے دی نکری چ لگ گیا تے حجر اسود جی آواز ای دنیا والی ہو تو ہاڈا حج مینوں چمکے ہوندا ہے میرا حج محمد چمکے ہوندا ہے میرا حج کملی والا چمکے ہوندا ہے لے چلنا بابا بلے شاہ دے دربار ہوتے تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے چلو بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے آئے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ میں کھان تیرا اما حلیمہ فرما دیا میں کعبے چو نکلی تے حضور نو لے کے میں اونٹنی تے بیٹھی تے میرا شوہر اگے بیٹھ گیا آپ فرما دینے اونٹنی نو اٹھان دینے اٹھ دی نہیں میرا خامد حارس اتر کے مارن لگے تے حضور دے دادا جی دور تو وے کے فرما دینے حارس نہ ماری عرض کی تھی حضور اٹھ دی نہیں فرمایا تینوں میں کلیہ دسنا اٹھ جاوے گی تے آپ فرما دینے اونٹنی میری ہے کہ تو اڈی ہے تے حضور دے دادا جی فرما دینے اونٹنی تے تو اڈی ہے تے پوترا میرا ہے کہ تو اڈا ہے
آخر جی پوتا تے تو آڈا ہے تے آپ فرماتے ہیں حلیمہ پھر کنوں لے کے پیچھے پہ بیٹھنی ہیں یہ آ جائے کسی نبی نو بھی اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بہ جا اونٹنی آپ ہی ادب چٹ کے کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دیا پھر میں سونے نو لے کے اگے بیٹھی نا تے میرا خامد پیچھے بیٹھ گئے آپ فرما دیا ہون میں وچار تے دلیل تے سوچ آوے کہ حلیمہ 3 دن گزر کے تیریاں سہیلیاں ٹر گئیاں تے کلیاں ہی جانا پینا ہے آپ فرما دیا اجے میں یہ سوچ رہی تے اچانک میں دیکھا کہ میری گود جو نبی پاک نے اپنی یداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے اس طرح کر کے نا تے ڈاچی دی مہار پھڑ لئی اما فرما دیا میں نے خیال آیا وے سونیا میں غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تے تیرے ہاتھاں نو کدھر نازک تے نبوت دے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے اما فرما دیا انج کر کے نا میں سونے دا ہاتھ پکڑ کے تے چھڑا کے گودی چ رکھیا تے سونے میرے وال ویکھیا اما حلیمہ فرما دیا میرے کولو نا سونے دا جلالی نبوت دا برداشت نہ آیا میں ہاتھ چھوڑے تے سونے دوسری بار واگا پھڑیاں آپ فرما دیا میں دوسری بار چھوڑایا نا سونے پھر ویکھیا آپ فرما دیا میں پھر گھبرا کے جدو چھوڑے تیسری باری حضور نے جدو مہارا پھڑیاں نا تے میں چھوڑان لب کی تے سونے ویکھیا تے میں سمجھ گئی اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی سونا پہ آیا خدا اما جے باگا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باگا میں نو پھڑا دے یہ ساریاں تو پہلے نہ پوچھا محمد کون ہے میرے نبی نے دسیا میرے غلاموں میں ٹوٹی لت والی ٹاچی دیاں واگاں پھڑ لواں پیچھے نہیں رہنا دیندہ آجا میرے غلامہ اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے یہ ساری امتہ تو پہلے جنت نہ لے کے جاواں کہ محمد دی غلامی دا کی فائدہ ہوئے گا اما حلیمہ فرما دیا پھر ٹاچی دیاں مہاراں جدو پھڑیاں نا سونے نے اما حلیمہ فرما دیا ٹاچی انج دوڑ دیئے آپ فرما دیا کہ ٹر دی نہیں ان روک دیا رک دی نہیں اما حلیمہ فرما دیا پہلے انہوں کھابانوں میرے دا کچھ نہیں ان قدم رکھے چک دیا ہے تھلیوں سب دائیوں کے پیدا آئے اما حلیمہ فرما دیا نے انج دوڑ دیا ہے او دائیاں جڑیاں دل گزرے مکے تو ٹریاں اما حلیمہ دی ڈاچی چھاں کر کے کھولوں گزر گئی ایک دائی دوسری نو کہنے لگی یہ حلیمہ گئی ہے وہ کہنے لگی حلیمہ کتھے ہیں وہ بھیجے مکے جے پھر دی ہوئے گی وہ دی ڈاچی دی لت بھی ٹوٹی ہے ایک کہنے لگی نہیں سیلیوں دی پیچھو دے حلیمہ ہی لگ دی ہے ایک آباد مار کے کہنے لگی نہیں حلیمہ گھل سن جاؤ اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے نوازی بکھرے میں ایک کہنے لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سے اسی نہیں سا بول دیا انہیں اسی بلانیا تو نہیں بول دی لگدہ مکیوں سواری بدل آئی ہے اما حلیمہ مڑ کے فرما دیا نہیں سیلیو سواری دیوئی پرانی ہے نہ مکیوں سوار بدل کے لے آئی سواری دے سواری بدل گئی اما حلیمہ فرما دیا جے شام نہ پئی کہ میں گھر پہنچ گئی فیصل آباد والے جدو ککھان دی کلی تے حلیمہ دی جھاتی پئی نا تے حلیمہ سواری روک لئی اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ رو کے کہہ دیا بے عرشہ دے پرونیاں بے میں تینوں کتھے لے کے جاواں میں نہیں تے اکھا کھان دی کلیا اتھرو حضور دے چہرے تے ڈگے تے اکھ کھول کے نا تے اکھاں چی پوچھیا اما روئی کیوں ہے تے اما حلیمہ کہہ دیا ماڑی جو ہوئی اکھیا پھر رو نہ میں آیا ہی ماڑیاں لئیاں اکھیا بے سونیا تینوں کتھے بیٹھا ماگی میری تے آکھ کھان دی کلی تے تو ایڈا سونا اکھیا ماں میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دے میں رب دا سونا محبوباں جتے بے جمع جگہ ہی سونی بنا دینا وہاں تے ایک وار کلی چل لے کے جا پھر ویکھی خدا دی رحمت دے فرشتے روز تیری کلی دا طواف کرن آیا کرنگے نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالی عنہ حضور نو جدو کلی چل لے کے گئیاں نا اس ساری رات لوریے دے دیا رہیاں اعلیٰ حضرت والد فرماتے نے مولانا نقی علی رحمت اللہ علیہ کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ ایک
ایک دن حضرت خولہ کے کہہ لگی نہیں حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں. فرما دیا کہ میں تے کہنے لگی تیرے کو تے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بالے ہیں تے آج جدو دا مکیوں آئی ہیں ساری رات دیوا ہی بالی رکھنی ہے. اما حلیمہ حضور دے چہرہ انور تو کپڑا چاہ کے فرما دیا خولہ رب کعبہ دی قسم جدو دا سون آئے میں تے دیوا ہی بالنا چھڑ دیتا آئے. اتے سراج منیرہ دے چہرے دا نورے. فیصل آباد دے نوجوانوں اما حلیمہ کل 7 بکریاں سن. کنیاں اچھا بولو کنیاں 7 بکریاں سن. دودھ ایک نہیں سی دین دی. حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں. انہیں ایک بکری اینا دودھ دین دی کہ برتن مک جاندے تھے. آپ فرما دیا میرے بکری جو دودھ ختم نہیں ہوندہ. اما حلیمہ فرما دیا اینی امیر ہو گئی کہ امام ابن حشام نے لکھیا کہ آن گوان دیا عورتاں اپنے بچیاں نو مار کے کہہ دیا بے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیا چار دیا نے. تے بچے رو رو کہہ دے اما اوتھے ہی چارنے ہاں فرق اینا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیا بکریاں محمد چار دائے. بس 2 گلہ اور سن لو تے اجازت میں او دیکھ کے آیا. آج بھی اما حلیمہ دے گھر دے بالکل قریب و کنواں موجود ہے جتھے حضور بکریاں نو پانی پھیلان دے سن نا. ایک دن نہیں بھائی ایک دن نا اما حلیمہ کل عورتاں کٹھیاں ہو کے آئیاں جڑیاں مکے چو بچے لے کے آئیاں سن. آکے کہنے لگی نہیں حلیمہ جڑے بچے اسی لے کے آئیاں پیشاب کر دینے کپڑے پوتڑے بستر خراب ہو دینے تے اسی دومن جانیاں تو کدے نہیں آئی. اما حلیمہ فرما دیا منو کدے لوڑ ہی نہیں پئی. ایک بول کے کہنے لگی نہیں تیرا بھی مکی ساڑھے بھی مکی نہیں تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے. اما حلیمہ فرما دیا نہیں تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی پر تو آڑے میرے ورگے نہیں میرا تو آڑے ورگا ہو نہیں. کہنے لگی حلیمہ فرق کی ہے. اما حلیمہ فرما دیا نے نہیں تو آڑے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دینا. میرا محمد یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. آمین آمین بیٹا آمین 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 بیٹا بھائی زندہ باد زندہ باد. بھائی گزارش ہے کہ اے ہون کہندے نے سانو سرنگی بھی سکھاؤ. تے یہ جاگ دیو تے میں سنا دے ماں نہ سچی دسو ایڈی سبحان اللہ سنائی جان دی ہے. ہاتھوں بندہ چکدہ جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے. لو بھائی آخر تے انہا دی اس واسطے فرمائش پوری کرنے لگا ورنہ میں تقریر چھوڑ رہا سا کیونکہ ہون بس اس تو زیادہ میرے چ بھی ہمت نہیں تے تواڈے چ بھی نہیں. مگر سرنگی والا واقعہ میں چند منٹا جو سنا دے وہاں. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری جدو گئے نا ہندوستان دے اندر تے آپ ہندوان نو بلاندے نے ہندو بابے دی گل نہیں سن دے. آپ نے دیکھا کہ میں ویکھا یہ مندر جاندے نے کر دے کی نے مندر جا کے دیکھا نا سیڑھیاں تے بیٹھ کے تے اندر ڈھول باجے تبلے بجا کے ہندو پوجا پاٹ کر رہے. آپ نے خیال آیا کہ سازنا بڑا پیار کر دینے ایتے اپنی عبادت بھی سازنا کر دینے تے ہووے نا تے میں بھی ساز بجاما اس ساز سننا نامان کے میں اپنا پیغام سنا دے ماں. اے بچے نو بٹھا دے ساری تقریر اور پوری محفل نہ ڈسٹرب کیتی رکھی. لوگ دیاڑی لاندے نے رات لاندے نے وہ تساں لا لئیے بھائی جاؤ ہیں بس ماشاءاللہ. خواجہ صاحب نے دیکھا کہ ساز بجاندے نے تے ہووے نا تے میں ساز بجاواں اس ساز سننا نامان کہ میں پیغام سنا دے ماں. بابے راتوں رات بیٹھ کے سرنگی بنا لئی اور جڑا رستہ مندر وال جاندہ سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے باہر بیٹھ کے تے بجا رہے
सारा दिन सरंगी सुनते रहे। जेड़े वेले शाह वेले बाबे ने सरंगी बंद की थी, हिंदू कह लगे बाबा सरंगी बजा। फरमाया कल फिर आया, कल आया जे। हिंदू चले गए, रात गुजरी जिवें गुजरी। अगले दिन बाबा जी फजर दी नमाज पढ़ के सरंगी लेके कुल्ली दे बाहर बैठ गए। सुबह सुबह जेड़ा हिंदू गुजरे हुण किवें गुजरे? सरंगी सुने उत्थे ही बैठ जावे। ऐसी सुर ते तान ना बाबा सरंगी बजा रहे हैं। हिंदू बैठे थे, बाबा जी सरंगी बजा रहे शाह वेले बाबे ने सरंगी बंद की थी। हिंदू कहने लगे बाबा सरंगी बजा। फरमाया कल फिर आया जे, कल आया जे। नौजवानों हिंदू चले गए। अगले दिन बाबा जी जो फजर की नमाज पे पढ़ते हैं तो हिंदू पहले बार आके बैठे हैं। हुण तो सुबह आउंदे ने, शाम तक सरंगी सुन के इत्थों ही चले जाते हैं। कोई हिंदू मंदिर जावे ना, मंदिर उजड़ गया तो बाबे दी कुल्ली वस पई। ऐसा रांझे ने हीर नु मंजली ते ला लिया। हिंदुआं दा हुण सरंगी बगैर गुजारा ही नहीं। एक दिन दोपहर हो गई तो हिंदू बैठे थे, अज बाबा सरंगी लाके बाहर ना आवे। एक हिंदू दरवाजा खड़का के ते कहने लगा बाबा जी अज सरंगी नहीं बजानी। बाबा जी दी आवाज आई, भाई आज सरंगी इंज नहीं सुनानी। बाबा जी किवें सुनाओगे? फरमा जो मैं कहांगा वो करना पवेगा। हिंदू तड़प के यक ज़बान बोले, कहने लगे बाबा जो आखेंगा करांगे, सरंगी सुना। बाबा जी सरंगी लाके बाहर आए। फरमा जो कहांगा करोगे बाबा जी करांगे। करीब या ना सागर दरिया सी, बाबा जी हिंदुआं नु दरिया ते ले गए। दरिया के किनारे बैठ के फरमा जिवें मैं करा उवें करे जे। बाबा जी वजू कर रहे थे, हिंदू भी वजू करे जा रहे। वजू करके कहने लगे चल बाबा हुण सरंगी सुना। फरमाया अजे नहीं। खुले मैदान च लिया के बाबा जी ने हिंदुआं दियां कितारां ते सफां बनवा लियां। कितारां च खलो के कहने लगे चल बाबा हुण सरंगी सुना। फरमाया अजे भी नहीं, जिवें मैं करा उवें करे आ जे। बाबा जिवें आखेगा करांगे। बाबा जी ने फिर मुसल्ला बिछा लिया। बाबे दी मुसल्ले ते खलो के एक सदा आई। आपने निशान फरमाया अल्लाह। हिंदुओं ने भी अल्लाह अकबर कह के हाथ बांध ले। बाबा जी की रात करके रकू च चले गए। हिंदू भी रकू च आ गए। बाबा जी सजदे च, हिंदू भी सजदे च चले गए। सजदे च बाबे दियां चीखां निकल गई। अर्ज की नीली छत वाले आओ, इत्थे तक ले आना मेरा कम सी। अगर तू जाने ते जब ना बाबे रो के दुआ की थी। हिंदुआं दे दिल दी दुनिया ही बदल गई। और पिछली सब च हिंदू उठ के कहने लगा बाबा सजदे च ते बड़ा लुत्फ आउंदा है, कदे इत्थे ही सरंगी वजावे ते सवाद आ जावे। बाबा जी नु ख्याल आया इन्हां नु ते सजदे च भी लुत्फ आवन लग पिया। उठ के बाबा जी ने सलाम फेरिया ते बाबा जी सरंगी लेके बैठ गए। हिंदू उठ के कहने लगा बाबा तेरी तान दा बड़ा मजा है। ओ बोल बोल जेड़ा थे बोला ते तान बजा रहा है। बाबा जी ने सरंगी रख के फरमाया पढ़ो ला इलाहा इल्लल्लाह हो ला इलाहा इल्लल्लाह।
بے مرشدہ چپ روے مرشد والا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے پاپے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے جاؤ جا کے داتا صاحب ایک لو اے رات دے تقریباً 2:45 ہو گئے وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جو نہ دیا قبران تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا آجے اولادہ نو قرآن پڑھا کے جائے توڑے قبران تے بھی قرآن پڑھیا جاوے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانیہ نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے بے اولادہ نو اللہ نیک تے صالح اولاد عطا فرمائے آمین